واجب الاحترام سامعین حضرات، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان سرور کون و مکان ساری کائنات دے رہبر و رہنما پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے جس مقام عظیم الشان و میں اس وقت تلاوت کیتا ہے، یہ مقام عظیم الشان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر حکمت کتاب دا 17واں پارہ، سورت دا نام سورہ الحج، سورت دا 6واں رکوع۔ اللہ دیاں بے شمار لا تعداد اور بے حد و حساب نعمتاں دے وچوں آزادی ایک بہت بڑی اللہ دی نعمت ہے، اور اس نعمت دی قدر و منزلت نو اوہو ہی جاندا ہے کہ جن نے اپنے شب و روز غلامی اندر گزارے ہون، اور آزادی ہی او عظیم نعمت ہے کہ جدی خاطر انسان بڑے تو بڑا جائز اور ناجائز قدم اٹھان تے مجبور ہو جاندا ہے۔ اب دیکھو نا، وحشی بن حرب جبیر بن مطعم دی غلامی دے اندر اپنی زندگی دے ایام گزار رہے نے، تے جبیر کہنے لگا اے وحشی، اگر تو آزادی دی خاطر آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دے چچا امیر حمزہ نو شہید کر دیں گا تے میں تینوں آزاد کر دیاں گا۔ ہن وحشی بن حرب نے صرف آزادی واسطے میدان احد دے اندر سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نو موت دے گھاٹ اتار دیتا تے غلامی دی زندگی، غلامی دی زنجیر توڑ کے آزادی والی زندگی دا آغاز کر لیا۔ یعنی معلوم اے ہویا کہ آزادی ایک ایسی قیمتی چیز ہے کہ جدے حصول واسطے انسان قتل تک دا پروگرام بنا لیندا ہے، اور آزادی ہی او نعمت ہے کہ جدے حصول واسطے ہر قسم دی قربانی دینی پیندی ہے۔ اور جاؤ موجودہ معاشرے دے اندر مشاہدہ کر کے دیکھ لو، مقبوضہ کشمیر، فلسطین، عراق، برما، یمن اور شام دے مظلوم مسلمان آزادی واسطے کتے اپنے جسم گولیاں دے نال چھلنی کروا رہے نے، آزادی واسطے کتے اپنے معصوم بچیاں نو ذبح کروا رہے نے، آزادی واسطے کتے اپنیاں بیویاں نو بیوہ کروا رہے نے، آزادی واسطے کتے جیل دیاں سلاخہ پیچھے قید و بند ہو رہے نے، آزادی واسطے کتے ظلم و بربریت دی چکی اندر دکیلے جا رہے نے۔ دعا فرماؤ دنیا دے جس کونے تے بھی مسلمان ظلم دی چکی دے اندر پس رہے نے، اللہ اپنے غیظ و غضب نال ظالمہ کافرانو تباہ و برباد فرمائے، اور مظلوم مسلمانہ نو آزادی جیسی عظیم نعمت دے نال ہم کنار فرمائے۔ میرے برادر،
کل 14 اگست والا او دن ہے کہ جس دن ملک پاکستان مارز وجود اندر آیا. لہذا آج دے اس خطبہ جمعہ دے اندر میں آزادی دے تقاضیاں دے حوالے دے نال گفتگو کرن دی کوشش کراں گا. تو آئیے ذرا غور فرمانا، توجہ فرمانا، جڑے لوگ اس آزادی نو آزادی سمجھدے نے او اس عظیم نعمت دے حصول تے اللہ ذوالجلال والاکرام دا شکریہ ادا کردے نے، تے جڑے بد نصیب آزادی نو بربادی سمجھدے نے، آزادی نو فحاشی عریانی اور بے راہ روی سمجھدے نے، پھر اللہ انہاں نو بڑیاں بڑیاں تنگیاں، مصیبتاں اور تکلیفاں دے اندر مبتلا کر کے لوگاں واسطے نشان عبرت بنا دیندے نے. اور ایمیں بات اپنے کولوں نہیں کہہ رہا، اس بات دا تذکرہ اللہ ذوالجلال دا قرآن فرما رہا ہے. پروانیو قرآن دیو، آئیے ذرا بڑے پیار اور بڑی محبت دے نال اللہ ذوالجلال دے قرآن نو اور صاحب قرآن امام الانبیاء حبیب خدا محبوب کبریات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دے پیارے فرامین نو اپنے ذہن نشین فرمانا. اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا ہے. اللہ ذوالجلال فرمان دینے وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ يُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ وَفِي ذَلِكُمْ بَلَاءٌ مِّن رَّبِّكُمْ اللہ ذوالجلال والاکرام اپنے قرآن دے اندر اعلان فرما رہے نے. فرمایا اے میرے پیارے پیغمبر علیہ السلام جی اعلان فرما دیجئے. فرمایا وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ اے بنی اسرائیل والیوں جدو اسانے تو آنو فرعون دے ظلم کو لو آزادی عطا کی دی. یسومونکم سوء العذاب فرعون تو آنو بڑے بڑے ظلم و تشدد دے اندر مبتلا کردہ سی. یسبحون ابناءکم ویستحیون نساءکم فرعون تو آڈے بیٹیاں نو سبا کر دیندہ سی اور تو آڈیاں بیٹیاں نو زندہ رہن دیندہ سی. وفی ذالکم بلاء من ربکم بلاء من ربکم عظیم اے تو آڈے رب دی طرفوں بہت بڑی آزمائش سی. وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ فَأَنْجَيْنَاكُمْ پھر اسانے تو آڈے واسطے سمندر نو بھاڑ کے تو آنو آزادی عطا کر دیتی. وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ وَأَنْتُمْ تَنْظُرُونَ پھر اسانے تو آڈے سامنے فرعون پانی دیا موجاں دے اندر غرق کر کے رکھ دیتا. ان بنی اسرائیل والے انو فرعون دے ظلم کو لو آزادی مل گئی ہے. پھر آزادی دے بعد انہاں دا حق بندہ سی کہ اے اللہ دا شکریہ ادا کر دے, اللہ تے او دے رسول دیا فرما برداریاں کر دے. لیکن اے دے برعکس انہاں آزادی دے بعد آوارگی شروع کر لئی. بنی اسرائیل والے نے فرعون دے ظلم دے کولوں جدو آزادی انہاں نو ملی تے انہاں بنی اسرائیل والے نے جناب آزادی دے بعد اللہ اور او دے نبی موسیٰ علیہ السلام دی نافرمانی شروع کر لی کہ تے اللہ نو چھڑ کے تے بچڑے نو معبود بنانا شروع کر دیتا. کہ تے منع کرن دے باوجود ہفتے والے دن مچھلیاں پکڑنیاں انہاں نے شروع کر دیتیاں. کہ تے اللہ دی راہ دے اندر جہاد کرن
تو انکار کر دیتا کتے تورات دیاں کچھ گلاں من لئیاں تے کچھ گلاں دا انکار کر دیتا کتے ایسے ہی گل تے جناب فخر کر دے رہندے سن کہ اسی نبیاں دی اولاد ہاں الغرض انہاں بنی اسرائیل والے نے آزادی دے بعد اللہ دیا نافرمانیاں اور بغاوتاں شروع کر دیتیاں پھر اسی وجہ تو اللہ ذوالجلال والاکرام نے انہاں تے اپنا عذاب مسلط فرما دیتا اللہ ذوالجلال فرماندے نے وَأَنزَلْنَا عَلَى الَّذِينَ ظَلَمُوا رِجْزًا مِّنَ السَّمَاءِ بِمَا كَانُوا يَفْسُقُونَ اینا آزادی دے بعد اللہ دیا نافرمانیاں شروع کر دیتیاں تے اسانو اینا نو بندر تے خنزیر بنا دیتا اینا دیا شکلیں اسی مسخ کر کے رکھ دیتیاں اس واسطے میرے بھائی آزادی دا مطلب بربادی نہیں ہے آزادی دا مطلب آوارگی نہیں ہے آزادی دا مطلب فحاشی نہیں ہے آزادی دا مطلب عریانی نہیں ہے آزادی دا مطلب بے راہ روی نہیں ہے آزادی دا مطلب بے پردگی نہیں ہے آزادی دا مطلب شراب نوشی نہیں ہے آزادی دا مطلب کھیل تماشا نہیں ہے آزادی دا مطلب شیطان دی پیروی نہیں ہے بلکہ آزادی دا مطلب کی ہے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ السلام مکہ معظمہ دے اندر لوگاں نو رب دی توحید دا پیغام سنا رہے نے اسے پیغام توحید دی وجہ تو مکے والے آمنہ دلال علیہ السلام دے دشمن بن جاندے نے میرے پاک پیغمبر علیہ السلام دی ویری بن جاندے نے آمنہ دلال علیہ السلام نو انہاں مکے والیاں نے شیب ابی طالب دی گھاٹی دے اندر قید کر دیتا ہے 3 مہینے 2.5 مہینے تک میرے پاک پیغمبر علیہ السلام شیب ابی طالب دی قید دے اندر نے پھر ایک وقت آیا آمنہ دلال علیہ السلام نو 2.5-3 سالاں دے بعد شیب ابی طالب دے وچوں آزادیاں مل جاندیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام نے آزادی جدو حاصل کر لئیے پھر آزادی دے بعد اے نہیں کہ میرے نبی دی دعوت دے اندر لچک آ گئی ہے پیغام حق و صداقت دے اندر کمی آ گئی ہے بلکہ میرے پاک پیغمبر علیہ السلام پہلے نالوں میں زیادہ لوگانو رب دی توحید دا پیغام سنا رہے نے شیب ابی طالب دی گھاٹی دے وچوں آزادیاں حاصل کر گئے میرے پاک پیغمبر علیہ السلام پہلے نالوں میں زیادہ لوگانو دعوت و تبلیغ دے رہے نے مکے دے چوکا چورستیاں دے اندر مکے دیاں گلیاں بازاراں دے اندر میرے نبی لوگانو اے ہوئی پیغام سنا رہے نے کہ لوگو ہے ذات واحد عبادت کے لائق کہ ہے ذات واحد عبادت کے لائق زبان اور دل کی شہادت کے لائق اسی کے فرما اطاعت کے لائق اسی کی ہے سرکار خدمت کے لائق لگاؤ تو لو اس سے اپنی لگاؤ اور جھکاؤ تو سر اس کے آگے جھکاؤ ویرا پتا اے چلیا آزادی ملے تے پھنگڑے نہیں پائی دے آزادی ملے تے لڑیاں نہیں پائی دیا آزادی ملے تے ٹول دی ٹھاپ تے جناب ڈانس نہیں کریے دے آزادی ملے تے شور شرابہ نہیں کریے دا
آزادی ملے تے مسلمانہ دیاں تیاں پینا دے نال چھیڑ خانی نہیں کری دی بلکہ آزادی ملے تے اللہ دی توحید دا علم بلند کری دائے آزادی ملے تے رب دی وحدانیت دا اعلان کری دائے یار اجے بھی سمجھ نہیں آئیے تے آئیے ذرا غور فرمانا میرے پاک پیغمبر علیہ السلام دی سیرت دا ایک اور پہلو اپنے ذہن نشین فرمانا مکے والے آنے آمینہ دلال علیہ السلام مارن دے پروگرام بنا لینے انہاں نے زمین تے میرے نبی نو ختم کرن دے ارادے بنا لینے تے عرشہ تے رب العالمین نے اپنے پیغمبر علیہ السلام نو بچان دے ارادے فرما لینے جبریل علیہ السلام آگئے نے محبوب سونیا تو اڈا رب کہہ رہا ہے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ سونیا محبوبہ تو اڈے رب نے حکم دے دیتا ہے ان مکے دے اندر رہنا تو اڈے واسطے مناسب نہیں ہے سونیا مکہ چھڑ دیو مدینہ طیبہ دی راہ اختیار کر لو آمینہ دلال علیہ السلام دن دے اجالے دے اندر مکہ معظمانو خیر باد کہندے نے تے مدینہ طیبہ دے اندر تشریف لے جاندے نے میرے پاک پیغمبر علیہ السلام مدینے دے اندر آگے میرے نبی نے سب تو پہلا قباء بستی دے اندر مسجد قباء تعمیر کر لئیے میرے پاک پیغمبر علیہ السلام مکے والیاں دے ظلم و ستم دے کولوں آزادیاں حاصل ہو گئی نے میرے نبی آزادیاں دے نال ان مدینے دے اندر رہ رہے نے تے مدینے دے اندر آگے میرے نبی نے آزادیاں حاصل کر کے سب تو پہلا رب دا کر مسجد قباء بنائیے یار میرے بھائی پتہ اے چلے مننا پئے گا آزادی ملے تے سین میں نہیں بنوائی دے آزادی ملے تے ٹھیٹھر نہیں بنوائی دے آزادی ملے تے بدی بدکاری دے اڈے نہیں قائم کری دے آزادی ملے تے شراب خانے نہیں بنائی دے آزادی ملے تے جوے خانے دے اڈے نہیں بنائی دے بلکہ آزادی جیسی عظیم نعمت ملے تے اللہ دی عبادت واسطے اللہ دے کر تعمیر کری دینے پروانے ہو قرآن دے ہو آئیے ذرا اللہ ذوالجلال ولی کرام دے قرآن دا ایک اور مقام سماعت فرمانا آج میں گالی آزادی دے حوالے دے نال کرنا چاہنا وا سنی اللہ دی پاک کلام اللہ ذوالجلال فرمان دینے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اعلان فرما دیو فرمایا وَذُكُرُوا اِذْ أَنْتُمْ قَلِيلٌ لوگو او وقت یاد کرو جدو تواڈی تعداد بالکل ہی تھوڑی سی مستضعفون فی الارض میری زمین دے اندر تسی کمزور سمجھے جاندے سو تخافون ان یتخطفکم الناس تو انو ہر ویلے ای خطرہ لاحق رہندہ سی کہ ایک دشمن کتے ساڑھے تے حملہ نہ کر چھڑے تخافون ان یتخطفکم الناس تو انو ہر ویلے ای خدشہ تے ڈر رہندہ سی کتے ہندو سکھ بیوان ساڑھے تے حملہ نہ کر چھڑے فآواکم پھر اسانے تو انو جگہ عطا کر دیتی ہے فآواکم تو انو علیحدہ ریاست عطا کر دیتی ہے فآواکم تو انو ٹھکانہ عطا کر دیتا ہے فآواکم تو انو ملک
پاکستان عطا کر دیتا وَأَيَّدَكُمْ بِنَصْرِهِ پھر میں رب نے اپنی مدد دے نال تانوں طاقتور بنا دیتا تانوں قوت والا بنا دیتا وَأَيَّدَكُمْ بِنَصْرِهِ تانوں شاہین اور غوری میزائل دے ذریعے میں قوت عطا کر دیتی وَرَزَقَكُمْ مِنَ الطَّيِّبَاتِ اور تانوں پاکیزہ رزق بھی عطا کر دیتا. یہ ساریاں چیزاں کس واسطے دیتی ہے؟ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ تاکہ تسی میرے شکر گزار بندے بن جاؤ. میرے بھائی اللہ ذوالجلال والی کرام دے قرآن دے وچوں ثابت ہو رہے آئے پیغام خدا بندی اے وے کہ آمنہ دل علیہ السلام رب العالمین خطاب فرما رہے نے سونیا جدو تسی مکہ چھڑ کے مدینہ طیبہ دے اندر تشریف لے آئے سونیا تو انو ہر ویلے اے خدشہ ہوندا سی کتے مکے والے ساڈے تے حملہ نہ کر دین. سونیا تہاڈی جماعت بالکل ہی کمزور سی. پھر ایک وقت آیا اساں نے تانوں قوت عطا کر دیتی ہے اساں نے تانوں جناب طاقت دے نال بہرا ور کر چھڑیا اور اے ہوئی قرآن دی آیت جس طرح میرے آقا علیہ السلام دے شہر مدینہ دے اتے پوری اتر رہی ہے. اللہ دی قسم انجی اے قرآن دی آیت ملک پاکستان دے اوپر بھی اسی طرح صحیح طور تے ثابت ہوندی نظر آ رہی ہے. او یہ ہندو سکھ بے ایمان سن کہ جنہ دے کولو آزادی حاصل کیتی تے اسی ملک پاکستان دی ایک ریاست اسی حاصل کر لئی تے سانو اے خطرہ ہوندا سی ہون نہ کتے ہندو سکھ ساڈے تے حملہ کر دین ہون ہی نہ کتے ساڈے تے حملہ کر چھڑن. لیکن ایک وقت سی کہ رب العالمین نے سانو کمزور تو طاقتور بنا دیتا. پھر ایٹمی سانو طاقت آج رب العالمین نے عطا کر چھڑی ہے. کتے جناب شہین مسائل پاکستان دے کول ہے کتے جناب غوری مسائل ساڈے کول الحمدللہ موجود ہے. اور یہی وجہ رب العالمین نے آج سانو طاقتور ایسا بنایا ہے کہ بے ایمان کافر ظالم لوگ جڑے نے وہ ساڈے وال ویکھنا بھی گوارا نہیں کر دے کہ رب العالمین نے انہاں نو بہت بڑی ایک طاقت عطا فرمائی ہے. میرے برادر آئیے ذرا غور فرمائیے آزادی مل جائے تے کرنا کی چاہیے ہے شکر رب العالمین دا ادا کرنا چاہیے ہے. اور اس آزادی دا طریقہ جیڑا ہے آمنہ دے در یتیم امام الانبیاء حبیب خدا محبوب کبریاں حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دا سانو طریقہ ویکھنا پئے گا کہ خوشی دے موقع تے حضور علیہ السلام نے خوشی دا کس انداز دے نال اظہار فرمایا ہے. صحیح بخاری دی روایت ہے اور اس حدیث دے راوی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ آمنہ دے در یتیم جناب محمد محبت نہ سارے کہہ دے صلی اللہ علیہ وسلم حضور علیہ السلام نہ مدینہ منورہ دے اندر تشریف لے آئے. آپ علیہ السلام نے ویکھیا کہ مدینے دے یہودی جیڑے نے او 10 محرم الحرام دا روزہ رکھ دے نے. حضور علیہ السلام نے فرمایا کہ یہودیاں نو پوچھیا کہ 10 محرم دا تسی روزہ کیوں رکھ دے ہو؟ جی اسی اس واسطے 10 محرم دا روزہ رکھنے آ کہ اس دن موسیٰ علیہ السلام نو فرعون دے ظلم دے کولو آزادی ملی سی. آپ علیہ السلام فرماندے نے کہ اسی تو اڈے نالو زیادہ موسیٰ علیہ السلام نو ماننے ہیں لہذا اسی اس چیز دا زیادہ حق رکھنے ہیں کہ اسی بھی روزہ رکھیے. حضور علیہ السلام نے نا 10 محرم دا روزہ رکھنا شروع کر دیتا ہے تے پیارے پیغمبر علیہ السلام دے عمل تو اے ثابت ہویا کہ 10 محرم دا روزہ رکھنا اے آزادی دی خوشی دے طور تے وے کیونکہ موسیٰ علیہ السلام دی قوم فرعون دے ظلم دے کولو آزاد ہوئی سی.
تو اس عوض دے اندر 10 محرم دا روزہ رکھیا جاندا سی. آپ علیہ السلام بھی رکھدے سن. تو آپ علیہ السلام دے عمل تو معلوم ہویا کہ آزادی ایک بہت بڑی خوشی ہے اور اس خوشی دے موقع تے اللہ دا شکریہ ادا کرنا چاہیے اور شکرانے دے طور تے روزہ رکھنا چاہیے. بولو کی رکھنا چاہیے؟ ہولی بول دے پیو کی رکھنا چاہیے؟ روزہ رکھنا چاہیے. کچھ دنوں دے بعد 10 اور 9 محرم آ رہی ہے. 9-10 کا کٹھیا رکھنا ہے, کٹھا روزہ رکھنا ہے. 10 کا صرف کلا نہیں رکھنا, کیونکہ اگر اسی 10 کا روزہ رکھاں گے صرف کلا تو یہودیاں دی مخالفت نہیں ہوئے گی, انہاں دی مشابہت ہو جائے گی. تو انہاں دی مخالفت واسطے 9 اور 10 کا روزہ رکھنا چاہیے. تو معلوم ہی ہویا کہ روزہ آزادی ملے تے روزہ رکھنا چاہیے. لو دوسری روایت جیڑی ہے یہ بھی اپنے ذہن نشین فرما لو. سنن نبی داؤد دے اندر موجود ہے, آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ السلام اپنے دماد جناب علی المرتضیٰ نو یمن دی طرف مبلغ بنا کے بھیجے. کچھ عرصے دے بعد جناب علی المرتضیٰ نے مدینہ طیبہ دے اندر پیارے پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر خط ارسال کیتا. خط دے اوپر میرے پاک پیغمبر علیہ السلام دے متعلق جیڑی تحریر لکھی ہے, یعنی محبوب سونیا ایتھوں دے لوگ جیڑے نے دین وال مائل ہو رہے نے, تڑا تڑی اسلام قبول کر دے جا رہے نے. خوشی دا موقع ہے. میرے پاک پیغمبر علیہ السلام نے جدو ایک خط پڑھے آتے جلدی دے نال شکرانے دے طور دے میرے نبی سار سجدے دے اندر رکھ لیندے نے, اللہ دا شکریہ ادا کر دے نے. اس واسطے پاکستان دے نوجوانوں 14 اگست والے دن ہلڑ بازی کرن دا نام نہیں شکر. شکر اے نہیں کہ 14 اگست والے دن ہلڑ بازی کیتی جائے. 14 اگست والے دن ٹول دی تھاپ تے جناب نچن دا نام شکر نہیں. 14 اگست والے دن موٹر سائیکلاں دے سلنسر نکال کے شور شرابہ کرن دا نام شکر نہیں. 14 اگست والے دن شراب و کباب دیاں محفلاں بپا کرن دا نام شکر نہیں. 14 اگست والے دن ون ویلنگ کرن دا نام شکر نہیں. آئیے اللہ ذوالجلال ولی کرام دے قرآن و سماعت فرمانا. خوشی مل جائے تے اللہ دا شکریہ ادا کرنا چاہیے. اور جدو پھر علیحدہ ریاست مل جائے ادو اوتھوں دے حکمراناں دا پھر حق کی بندا ہے. اللہ ذوالجلال دا قرآن سماعت فرما لو, فرمایا الذین امکناہم فی الارض, جدو اسی کسے نو اپنی زمین دے اندر حکومت اور سلطنت عطا کرنے تے اوتھوں دے حکمراناں دی ذمہ داری اے اقام الصلاۃ کہ او نماز دا نظام قائم کرن, وآت الزکات دوسرے نمبر تے زکات دا نظام قائم کرن, وامروا بالمعروف اور لوگاں نو نیکی دا حکم دین, ونہوا عن المنکر اور لوگاں نو برائی تو منع کر دے رہن, وللہ عاقبۃ الامور. ہر کام دا انجام اللہ دے ہاتھ دے اندر ہے. اور آج ویکھ لو جس ملک نو اللہ دے قرآن دے نظام واسطے حاصل کیتا گیا سی, آج اس ملک دے اندر جناب قرآن دے نظام والی بات ہی کوئی نہیں نظر آ رہی ہے. 14 اگست 1947 نو اللہ نے مسلمانان اسلام نو ایک الگ ریاست پاکستان دی شکل دے اندر عطا فرمائی, جدا آغاز بر صغیر پاک و ہندوان دی متعصبانہ حرکات تو شروع ہویا. تو مسلمانہ نے اپنے حقوق دے حصول واسطے جد و جہد شروع کر دیتی. 13 مارچ 1940 نو قرارداد پاکستان منظور ہوئی اور بر صغیر دے مسلمانہ دا ایک الگ ملک دا قیام ایک جنون بن گیا, جدی تکمیل 10 لاکھ تو زائد تقریباً 18-20 لاکھ مسلمانہ دی
शहादत दे नाल, शहादत दे मुसलमानां दी शहादत दे नाल और मुसलमानां दे जिस्मां दे लहू दे नाल 14 अगस्त 1947 लो इहदी तकमील होई। और पाकिस्तान इस वजह तो बनाया गया सी कि कई सालां तो हिंदू मुसलमान अंग्रेज की गुलामी अंदर इकट्ठे रहने के बावजूद अपनी तहजीब और सकाफत नो अलग अलग तसव्वर करते सन। मुसलमान अपने आप नो हिंदुओं के गंदे अकीदे तो पाक रखना चाहते सन और हर मुसलमान के ज़हन अंदर एक सवाल सी कि असी इन्हां हिंदुओं के नाल मिल के नहीं रह सकते, क्योंकि अलग मुल्क होएगा तो दीन की सुरखरू होएगी, अलग मुल्क होएगा तो इस्लाम की आबियारी होएगी, अलग मुल्क होएगा तो इस्लामी कवानीन की बालादस्ती होएगी, अलग मुल्क होएगा तो इस्लामी नजरिए के मुताबिक जिंदगी बसर होएगी, अलग मुल्क होएगा तो अल्लाह और ओदे रसूल की गुलामी होएगी, अलग मुल्क होएगा तो ला इलाहा इल्लल्लाह दे तकाजे पूरे होंगे, अलग मुल्क होएगा तो मुहम्मदुर रसूलुल्लाह दी शरीयत नाफज होएगी। बस ऐसे ही ईमानी हरारत ने अलग रियासत वास्ते लखा मुसलमान शहीद करवा देते। और फिर कायद आज़म मोहम्मद अली जना रहमतुल्लाह अलैह ने करारदाद पेश करने के बाद नारा लगवाया कि पाकिस्तान का मतलब क्या, ला इलाहा, बुलंद आवाज में को पाकिस्तान का मतलब क्या, ला इलाहा इल्लल्लाह। 4 मार्च 1942 नो कायद आज़म ने शिलांग अंदर खिताब कर दिया होया फरमाया सी कि इस्लाम मुकम्मल ज़ाबता हयात, हर मुसलमान दे कोल कुरान दा एक नुस्खा होना चाहिए ताकि हर मुसलमान अपनी खुद रहनुमाई कर सके। अलगरज 14 अगस्त 1947 नो खाल के अर्जो समान मुसलमाना नु बतौर नेमत एक अलग रियासत पाकिस्तान दी शक्ल दे अंदर अता फरमा देती है। अज 13 अगस्त और कल 14 अगस्त वाला ओ दिन है कि जिस दिन दे अंदर जनाब बड़ियां बड़ियां कुर्बानियां होइयां सन। 14 अगस्त दा ओ दिन है कि जेड़ा साडी तारीख दा यादगार और तारीख साज एक दिन है, जिस दिन एक आजाद मुल्क दी हैसियत दे नाल पाकिस्तान दा क़याम मार्ज़े वजूद दे अंदर आया। शायद कि नई नस्ल नू मालूम ना होए कि इस आज़ादी वास्ते मुसलमानां ने हिंद ने किन्नियां कुर्बानियां दित्तियां, इस आज़ादी वास्ते किन्ने उलमा शहीद होए, इस आज़ादी वास्ते किन्ने उलमा नू जेल दियां सुलाखां, जेल दियां काल कोठलियां दे अंदर धकेलना पिया, इस आज़ादी वास्ते किन्ने मुहिबाने वतन नू वतन तो जुदा कर भैनां दियां इज्जतां पामाल कर दित्तियां गईयां, इस आज़ादी पाकिस्तान वास्ते किन्नियां बेटियां दियां इफ्फत इस्मत दियां धज्जियां उड़ा दित्तियां गईयां, इस आज़ादी वास्ते किन्नियां सुहागनां दे सामने उन्हां दे सुहाग मौत दे घाट उतार दिते गए, इस आज़ादी वास्ते किन्ने मासूम बच्चियां नू नेसिया दे अंदर परोया गया, इस आज़ादी पाकिस्तान वास्ते साडे किन्ने बुजुर्गां नू खून और दरिया, खून और अग दे दरिया तो गुजरना पिया। मगर सच ते ए वे कि असी आज़ादी जैसी अजीम नेमत दी अज कदर नहीं कीती। वेख लो हर साल 14 अगस्त वाले दिन पूरे मुल्क नू झंडे और झंडियां दे नाल भी सजाने आ, सरकारी अमारतां नू सरकारी पैसिਆਂ दे नाल चरागा भी करने आ, जलसे जुलूस और रैलियां भी हुंदियां ने, अमल तो खाली तकरीरां भी हुंदियां ने, लीडराने कराम अपने बयानात भी जारी करते ने। मगर जदों असी आज़ादी दे 74 सालां ते संजीदगी दे नाल नजर दोहराने आ तो सानू अपनी कामयाबी दी खुशी थोड़ी और नाकामी दा गम ज्यादा महसूस हुंदा है। साडे बुजुर्गां ने तहरीक पाकिस्तान दे वक्त अपने रब और कौम नाल जेड़े वादे कीते सन ओ वादे पूरे नहीं कर सके। असी मिन हाइसुल कौम अपने रब नाल ए वादा कीता सी कि असी इस मुल्क पाकिस्तान दे अंदर इस्लामी कानून नाफिज करांगे, इस मुल्क दे अंदर समाजी मसावात होंगे, इस मुल्क दे अंदर मुआशी अदलो इंसाफ होएगा, इस मुल्क दे अंदर इस्लामी अखुवत होएगी, इस मुल्क दे अंदर इस्लामी भाईचारा होएगा, इस मुल्क दे अंदर इंसानी हुकूक दा तहफ्फुज होएगा, इस मुल्क दे अंदर जुल्म बर्बरियत और ज़ियादती दा खात्मा होएगा,
اس ملک دے اندر رب دی توحید دا علم بلند ہوئے گا، اس ملک دے اندر حق اور سچ دا بول بالا ہوئے گا، اس ملک دے اندر اسی کشکول گدائی توڑ دیاں گے مگر اللہ دے علاوہ کسے دے سامنے ہاتھ نہیں پھیلاواں گے، اس ملک دے اندر آزاد اور خود مختار قوم دی حیثیت دے نال اپنا ملک چلاواں گے، اس ملک دے اندر آن والا ہر دن ترقی دی طرف گامزن ہوئے گا، لیکن دل تے ہاتھ رکھ کے دسو کہ اینا چو کیڑا وعدہ اسی پورا کیتا ہے؟ حقیقت تے اے وے کہ اسی اپنے رب دے نال بھی بے وفائی کیتی ہے تے اپنی قوم دے نال بھی بے وفائی کیتی ہے۔ اللہ اللہ، اور یاد رکھے آج آزادی او نعمت ہے کہ جدے حصول واسطے ہر قسم دی قربانی دینی پیندی ہے، اور جاؤ موجودہ معاشرے دے اندر مشاہدہ کر کے ویکھ لو، مقبوضہ کشمیر، فلسطین، شام، عراق، یمن اور برما دے مظلوم مسلمان آزادی واسطے کتے اپنے جسم نو جناب گولیاں دے نال چھلنی کروا رہے نے، آزادی واسطے کتے اپنے بدن دے ٹکڑے ٹکڑے کروا رہے نے، آزادی واسطے کتے اپنے آپ نو اگ دے شولیاں دے اندر جناب جلوا رہے نے، آزادی واسطے کتے جیل دیاں سلاخاں پیچھے قید و بند ہو رہے نے، آزادی پیچھے کتے ظلم و بربریت دی چکی دے اندر پس رہے نے، آزادی دی خاطر کتے اپنیاں بیٹیاں دیاں عزتاں پامال کروا رہے نے، آزادی واسطے کتے اپنے معصوم بچے یتیم کروا رہے نے، آزادی واسطے کتے اپنیاں بیویاں نو بیوہ کروا رہے نے۔ اور یاد رکھے آج اگر اسی ایک دوسرے نو السلام علیکم کہہ رہے ہیں تو اے دی سب تو بڑی وجہ آزادی ہے۔ آج اگر اسی قرآن دی تلاوت کر رہے ہیں تو اے دی وجہ آزادی ہے۔ آج اگر اسی لاؤڈ سپیکر دے اندر رب دی توحید دے نغمے علاپ رہے ہیں، آزانہ دے رہے ہیں تو اے دی وجہ آزادی ہے۔ آج اگر اسی اپنے ملک دے اندر ملک نو ملک پاکستان کہہ رہے ہیں تو اے دی وجہ آزادی ہے۔ آج اگر جناب اسی قربانی دے موقع تے گاں ذبح کر رہے ہیں تے اے دی وجہ آزادی ہے۔ کیونکہ پوچھو آزادی دی قدر روس دے مسلمانہ کولو کہ جیڑے 80 سال تک ایک دوسرے نو السلام علیکم نہیں سی کہہ سکدے، قرآن نہیں سی پڑھ سکدے، پوچھو آزادی دی قدر و قیمت ایران دے مسلمانہ کولو کہ جیڑے جناب نماز پڑھن واسطے مساجد نہیں تعمیر کر سکدے، آزادی دی قدر پوچھو فرانس دیاں مسلمان خواتین کولو کہ جیڑیاں آج بھی کھل کے پردہ نہیں کر سکدیاں، پوچھو آزادی دی قدر فلسطین دے مسلمانہ کولو کہ جیڑے اپنے ملک نو فلسطین نہیں کہہ سکدے، اپنے شہر القدس نو القدس نہیں کہہ سکدے، پوچھو آزادی دی قدر و قیمت ہندوستان دے مسلمانہ کولو کہ جیڑے اج بھی گائیں ذبح نہیں کر سکدے، پوچھو آزادی دی قدر کشمیری عوام کولو کہ جیڑے بازاراں اندر خرید و فروخت نہیں کر سکدے۔ اللہ اللہ، اور ساڈی اج نئی نسل نو کی پتہ ہوئے کہ اس آزادی دی خاطر ساڈے بزرگاں نے کنیاں قربانیاں دتیاں نے۔ کدی پوچھ کے ویکھو 85 سال دے بزرگ مہاجر دے کولو کہ کس طرح اس ملک نو حاصل کیتا گیا ہے۔ اسی تے بس 14 اگست دا انعام سمجھے ہے کہ موٹر سائیکلاں دے سلنسر نکال لو تے لوگاں نو تنگ کرنا شروع کر دیو۔ اسی 14 اگست یہی سمجھ لیا کہ باجے گاجے جڑے نے وہ بجانے شروع کر دیو تے یہی خوشی دا اظہار ہے۔ اج دی نویں نسل نو اگر اے پتہ چل جائے کہ پاکستان حاصل کرنے واسطے ساڈے بزرگاں نے کیڑیاں قربانیاں دتیاں نے تو شاید کہ اے آزادی دی خوشی اللہ دے سامنے سر سجدے دے اندر سٹ کے کرن۔ دعا فرماؤ اللہ سانو شریعت دے مطابق خوشی دے موقع تے شکر ادا کرن دی توفیق عطا فرمائے۔ 14 اگست او تاریخ ساز دے نے 3 جون 1947 نو ہندوستان دی آزادی اور پاکستان دے نام دے نال ایک الگ مسلم ملک دے قیام دا اعلان کر دیتا گیا۔ 14 اور 15 اگست دی درمیانی رات 12 بجے دا وقت طے ہویا۔ پورے ہندوستان دے اندر مسلمان خوشی دے نال پھولے نہیں سما رہے، گلی گلی، شہر شہر، پنڈ پنڈ،
ਕਸਬਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਇਹ ਹੀ ਨਾਰਾ ਲੱਗਦਾ ਪਿਆ ਹੈ, ਪਾਕਿਸਤਾਨ ਜ਼ਿੰਦਾਬਾਦ, ਕਾਇਦ ਆਜ਼ਮ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਦੇ ਨਾਰੇ ਲੱਗਦੇ ਪਏ ਨੇ। ਔਰ ਦੂਸਰੇ ਪਾਸੇ ਹਿੰਦੂ ਇਹਨਾਂ ਨਾਰਿਆਂ ਨੂੰ ਸੁਣ ਕੇ ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਸੀਨੇ ਜਲਨੇ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਏ, ਸੜਨੇ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਏ ਕਿ ਸਾਡੇ ਮੁਲਕ ਬਹਾਰਤ ਦਾ ਇੱਕ ਹਿੱਸਾ ਸਾਡੇ ਕੋ ਮੁਸਲਮਾਨ ਖੋ ਕੇ ਲੈ ਗਏ ਨੇ। ਬਸ ਫਿਰ ਇਹਨਾਂ ਸਿੱਖਾਂ ਔਰ ਇਹਨਾਂ ਹਿੰਦੂਆਂ ਬਦਕੁਮਾਸ਼ਾਂ ਨੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਤੇ ਫਿਰ ਐਸੇ ਐਸੇ ਜ਼ੁਲਮੋ ਜਬਰ ਕੀਤੇ ਕਿ ਸ਼ਾयद ਕਿ ਚਸ਼ਮੇ ਫਲਕ ਨੇ ਐਸਾ ਜ਼ੁਲਮ ਨਾ ਵੇਖਿਆ ਹੋਏ। ਔਰ ਸਾਰੀ ਇਨਸਾਨੀਅਤ قیامت ਤੱਕ ਇਸ ਜ਼ੁਲਮ ਨੂੰ ਭੁਲਾ ਨਹੀਂ ਸਕੇਗੀ। ਸ਼ਹਿਰਾਂ ਦੇ ਸ਼ਹਿਰ, ਪਿੰਡਾਂ ਦੇ ਪਿੰਡ, ਕਸਬਿਆਂ ਦੇ ਕਸਬੇ ਔਰ ਮੁਹੱਲਿਆਂ ਦੇ ਮੁਹੱਲੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਵਜੂਦ ਦੇ ਨਾਲ ਇਹਨਾਂ ਹਿੰਦੂਆਂ اور سکھاں نے صاف کر دیتے ہیں۔ اور اس فرعونیت دے دوران 18-20 لاکھ تقریباً مسلمان شہید کر دیتے گئے، 1.5 لاکھ دے قریب جوان لڑکیاں عورتاں اغوا کر لیاں، لکھاں دی تعداد دے اندر مسلمان زخمی کر دیتے گئے۔ روزنامہ پاکستان دے اندر میں ایک واقعہ پڑھیا کہ ایک نوجوان ہے مسلمان، وہ دے گھر دے سامنے کھلی جگہ تے ہندوؤں اور سکھاں نے اس نوجوان نو پکڑ لیا، بے دردی دے نال پے در پے وہ دے جسم دے اندر نیزے انہاں نے پیوست کیتے نے، خون دے فوارے نکلے نے، تڑپدا پیا نوجوان سامنے گھر دے وچ بچہ چھوٹا جہا، یہ سارا دردناک منظر ویندا پیا ہے تے دوڑ کے اپنے باپ نو ابو ابو کہہ کے باہر آیا تے انہاں ظالمہ سکھاں نے اس بچے نو پکڑ کے آکھیا ویکھیا جے اس مسلے دے بچے دا سی اج کی حال کر دے، ننے پھول نو انہاں نے آسماناں وال انہاں نے ہوا دے اندر سٹیا، تھلو انہاں نے نیزے پکڑ لے نے، بچہ زمین تے گرن دی بجائے انہاں نیزیاں دے اوپر دا جسم آیا، بچے نے چیخ ماری تے تڑپ تڑپ کے جان دے دیتی۔ اس طرح پاکستان بنے آئے۔ اور اسی طرح ہندوستان سے پاکستان ایک کتاب ہے، اس کتاب دے صفحہ اول دے 350 صفحہ تے لکھے ہے کہ ایک نوجوان دیا 3 بیٹیاں نے، سکھ ہندو بے ایمان مسلمانہ دیا بچیاں نو عورتاں نو اے اغوا کر کے تے جنسی انہاں تو تسکین حاصل کر دے پے نے۔ ایک آدمی دیا 3 بچیاں نے تے بچیاں نو پتا سی کہ ہندوؤں نو پتا چل گیا تے ساڈی عزت محفوظ نہیں رہے گی، انہاں آکھیا ابو جان اے دے نالوں بہتر ہے کہ تسی آپ ہی سانو ذبح کر دیو کہ ساڈے جسماں تک انہاں خبیثاں غنڈیاں دے ناپاک ہاتھ ساڈے جسماں تے لگن۔ باپ دا دل نہیں سی چاہندا تے انہاں نے جناب بچیاں نے مجبور کیتا کہ ابو ساڈے جسماں نو انہاں خبیثاں دے ناپاک ہاتھ نہیں لگنے چاہیے، لہذا بہتر رہیے کہ اپنے ہاتھاں دے نال سانو ذبح کر دیو۔ نہ دل چاہندے ہویا بھی باپ نے 2 بچیاں اپنے ہتھی ذبح کر دیتیاں، تیسری نو ذبح کرن لگا تے کئی تعداد دے اندر پھلان کے سکھ بے ایمان دے گھر دے اندر داخل ہوئے تے اے دے کولو زبردستی بچی نو چھڑوا کے تے لے گئے۔ انہیاں قربانیاں دے نال اے ملک پاکستان حاصل ہویا ہے تے اج ساڈا حق بندا ہے کہ اسی اس ملک پاکستان دے حصول دے اندر رب العالمین دا شکریہ ادا کریے، نفل و نوافل پڑھ کے رب العالمین دا شکریہ ادا کریے، یا روزہ رکھ کے شکریہ ادا کریے، یا سر سجدے دے اندر رکھ کے شکریہ ادا کریے۔ اللہ دے کولو دعا ہے اللہ ملک پاکستان نو قیامت تک آباد رکھے، شاداب رکھے، اور جنہاں نے اس پاکستان دے حصول واسطے قربانیاں دتیاں نے اللہ انہاں دیاں قربانیاں نو اللہ اپنی رحمت دے نال قابل قبول فرمائے، اور جنت الفردوس دے اندر اللہ مقام اور اعلیٰ مرتبہ انہاں نو عطا فرمائے۔